ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ہزار بار بشویم دہن بمشک و گلاب ہزار بار بشویم دہن بمشک و گلاب انہوز نامے تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اور طلوع شمس و قمر سے پہلے حضور پر میں درود بھیجوں طلوع شمس و قمر سے پہلے حضور پر میں درود بھیجوں ہر ایک شام و سحر سے پہلے حضور پر میں درود بھیجوں ہری ہے نخل حیات ان سے یہ رونق کائنات ان سے شجر پہ برگ و ثمر سے پہلے حضور پر میں درود بھیجوں اور سفر کا جب بھی کروں آغاز میں تو لب پہ میرے ہو نام ان کا سفر کا جب بھی کروں آغاز میں تو لب پہ میرے ہو نام ان کا پلٹ کے آؤں تو گھر سے پہلے حضور پر میں درود بھیجوں اور خستہ کشتی ہے تیز دھارا مخفی نظروں سے ہے کنارہ جان لیوا بھنور سے پہلے حضور پر میں درود بھیجوں اور میرا مقدر میرا ستارہ کہ جب بھی ان کا دیدار ہوگا میرا مقدر میرا ستارہ کہ جب بھی ان کا دیدار ہوگا
تو اٹھنے والی نظر سے پہلے حضور پر میں درود بھیجوں، اور الہی محبوب کل جہاں کو دل و جگر کا سلام پہنچے، الہی محبوب کل جہاں کو دل و جگر کا سلام پہنچے، نفس نفس کا درود پہنچے، نظر نظر کا سلام پہنچے، اور بساط عالم کی وسعتوں سے، جہان بالا کی رفعتوں سے، ملک ملک کا درود اسرے بشر بشر کا سلام پہنچے، اور زبان فطرت ہے اس پہ ناطق ببارگاہ نبی صادق، شجر شجر کا درود جائے، حجر حجر کا سلام پہنچے، اور رسول رحمت کے لاکھوں احسان تمام خلقت کے دوش پر ہیں، تو ایسے محسن کو بستی بستی نگر نگر کا سلام پہنچے، اور یہ دعا ہے میری کہ روز محشر گناہ گاروں پہ بھی نظر ہو، دعا ہے میری کہ روز محشر گناہ گاروں پہ بھی نظر ہو، شفیع امت کو ہم غریبوں کی چشم تر کا سلام پہنچے، اور نفیس کی بس دعا یہی ہے، فقیر کی اب صدا یہی ہے، جوار طیبہ میں رہنے والوں کو عمر بھر کا سلام پہنچے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے محترم معزز بزرگوں اور دوستوں، اور اس مسجد دی زیب و زینت جناب برادر مکرم قاری محمد آصف نعمانی صاحب اور دیگر معززین علاقہ، برادر مکرم قاری محمد آصف صاحب نے شفقت برا حکم فرمایا، اور انہاں دے حکم تے تس حضرات دے سامنے چند منٹ گفتگو کرنے دی سعادت نصیب ہو رہی ہے۔ دعا ہے اللہ رب العزت تھوڑا تے میرا ای مل کے بمنا اپنی بارگاہ دے اندر قبول فرماوے، اور اس دے اندر جو کچھ بیان کیتا جاوے تو ساتھ ماں اس دے مطابق زندگی گزارن دی اللہ رب العزت توفیق نصیب فرماوے۔ جیسا کہ تھوڑے علم وچ پہلے گل آ چکی کہ قاری صاحب نے سورہ بقرہ دا اختتام فرمایا، یعنی سورہ بقرہ دی تکمیل دی خوشی دے اندر اے محفل منعقد کیتی گئی ہے، اور حضرت فرما رہے سن کہ ایک علمی قرآن ہے اور دوسرا عملی قرآن ہے، یعنی ایک کتاب ہے اور اللہ رب العزت نے ای کتاب اساں دیتی، اور دوسرا اللہ رب العزت نے اس دے اتے عمل کر کے وکھاونے والا اللہ رب العزت نے اپنا پیغمبر آمنہ دا لال عبداللہ دے لخت جگر کائنات دے امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اساں عطا فرمائے۔ میرے دوستوں بزرگوں، یہ کوئی اسڑا جلسہ نہیں ہے، درس دی ایک ترتیب ہے اور درس دی ہی تقریب ہے۔ اس واسطے بغیر کسی تمہید تو گل شروع کرے نیا کہ گویا ایک قرآن آیا جڑا کتابی شکل ہے تے اس قرآن دا تعارف اساں حضور علیہ السلام دے کروایا، اور حضور علیہ السلام دا تعارف اساں اس کتابی شکل علیہ قرآن نے کروایا۔
میرے تو زیادہ علم رکھنے والے بندے موجود ہو، جس وقت تک اللہ رب العزت نے حضور علیہ الصلوۃ والسلام تے پہلی وحی نازل نہیں فرمائی، اس وقت تک حضور علیہ الصلوۃ والسلام نو کیڑے الفاظ نال یاد کیتا وینے یا محمد بن عبداللہ، لیکن اصل حضور علیہ الصلوۃ والسلام کے ہے محمد بن عبداللہ بھی ہے اور محمد الرسول اللہ بھی ہے۔ محمد الرسول اللہ دا تعارف تاں ہویا جس وقت اللہ رب العزت نے قرآن پاک نازل فرمایا۔ اور اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولو کسی صحابی نے عرض کی تھی، امی جان دسو کیف کان خلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ تاڑے تے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اخلاق کیسے سن؟ تے اما عائشہ نے فرمایا کیا تو قرآن پاک کدی نہیں پڑھیا؟ تے صحابی رسول عرض کر دیں امی جان قرآن تا روزانہ پڑھ دیاں۔ تے اما عائشہ فرما دیاں الحمدی الف تو لے کے والناس دی سین تک یہ سارے دا سارا قرآن میرے سونے محمد دے اخلاق ہیں۔ تا گویا گل کے سمجھ آئیے کہ جو کچھ قرآن دے وچ لکھیا وہ حضور دی شان ہے، جو کچھ حضور نے اساں قرآن دے بارے دسیا وہ قرآن دی شان ہے اور اللہ رب العزت دی شان ہے۔ تے انہاں محافل دا مقصد، انہاں پروگراماں دا مقصد، اکٹھا ہو کے ایک دوسرے نال گھر کرن دا مقصد یہ ہونا کہ اللہ رب العزت دی محبت بھی اسڑیاں دلاں دے وچ آ ونجے اور اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت بھی اسڑیاں دلاں دے اندر آ ونجے۔ کیوں؟ اسی اللہ رب العزت دا حکم پورا کرنے پے ہیں، نماز پڑھنے پے ہیں، الحمدللہ اللہ رب العزت نے توفیق دیتی، لیکن حکم پورا کرن دے کسی دی گل منن دے دو طریقے ہونے۔ ایک طریقہ ایوے کہ اس آدمی دے ڈر دی وجہ تو اس دی گل مننی وجہ، جس طرح شاگرد استاد دا اگر حکم بجا لینا، استاد دی فرما برداری کرے نا، وہ استاد نے ڈر نہیں وجہ تو کرے نا، بیٹا وے بیٹی وے اگر والدین نہیں فرما برداری کرے نا تو وہ والدین نہیں ڈر نہیں وجہ تو کرے نا۔ لیکن اس دی مخالف سمت آؤ کہ بیٹا اگر والد نے کوئی فرمائش کرے نا، بیٹی والد نے والدہ نے کوئی فرمائش کرے نہیں، ہن گل بیٹے بھی منی لیکن والد نے ڈر نہیں وجہ تو منی، ہن والد بیٹے نہیں گل من رہا لیکن کس وجہ تو من رہا؟ ڈر نہیں وجہ تو نہیں من رہا، محبت نہیں وجہ تو من رہا۔ جیڑی محبت نے وچ گل مننی اس نے وچ ذہنی سکون تے دلی سکون ایک ہو رہے، تے جیڑی کسی نے ڈر نہیں وجہ تو گل مننی اس نہ کوئی مزہ ہو رہے۔ اس واسطے اسی جیڑی ہی عبادت اللہ رب العزت دی کر رہے ہیں اس طریقے نے وچ گھن آواں کہ اسی اللہ رب العزت نہیں ڈر نہیں وجہ تو نہیں بلکہ اللہ نہیں محبت نہیں وجہ تو اللہ نے حکم منا۔ اللہ رب العزت جس وقت آواز دے وے تو اللہ نہیں محبت اتنی دل وچ ہوے کہ اسی اللہ نہیں گل منن واسطے مسجد وچ آ ونجاں۔ حضور علیہ الصلوۃ والسلام دا حکم جتھے آ ونجے اتھے حضور علیہ الصلوۃ والسلام دی محبت اتنی ہوے کہ اسی باقی سارے کماں چھوڑ دیواں تے حضور علیہ الصلوۃ والسلام نے گلاں اور حضور نے طریقیاں حضور نے حکم ترجیح دیواں۔ میرے دوستو بزرگوں، کائنات پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث مبارکہ تو حضرات دے سامنے پیش کی تھی جس دے اندر حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی محبت دا معیار دس دیتا۔ میں دعویٰ کیتا یا رسول اللہ مینوں تواڈے نال محبت ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے ایک کسوٹی دے دیتی، ایک پیمانہ دے دیتا، اے میرے امتی اس پیمانے دے اوتے اگر تیری محبت ہے تو پھر تو محبت دے دعوے دے اندر سچا، اگر تیری محبت اس پیمانے تے پوری نہ آوے، اس کسوٹی دے اوتے پوری نہ آوے، پھر تیری محبت دا دعویٰ خالی ہے، اندر حقیقت کوئی نہیں۔ یا رسول اللہ کے پیمانہ ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اے میرے
उम्मती, उस वक्त तक तेरा ईमान मुकम्मल नहीं जिस वक्त तक अपनी औलाद नालों ज़्यादा मोहब्बत में मुहम्मद दे नाल ना करें, जिस वक्त तक अपने वालदैन दे नालों वध के मुहब्बत में मुहम्मद दे नाल ना करें, जिस वक्त तक अपनी सारी बिरादरी ते सारी दुनिया दे जेड़े भी लोग उन्हां नालों वध के मुहब्बत जदों तक मेरे नाल नहीं, उस वक्त तक तेरी मुहब्बत उस मयार ते नहीं पहुँच रही। या रसूल अल्लाह, ए मुहब्बत सीखनी होवे कित्थों मिलेगी? हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुहब्बत करने वाले लोग जेड़े वो साढ़े सामने नमूना मौजूद हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त ने भी कुरान दे अंदर मयार बयान फरमा दिता, या अल्लाह कोई भी कम होवे जदों तक ईमान नहीं, नमाज दी तौफीक नसीब नहीं, जदों तक ईमान नहीं उस वक्त तक कुरान दी तिलावत दी तौफीक नसीब नहीं, जदों तक ईमान नहीं रोज़ा नहीं, हज नहीं, ज़कात नहीं, जदों तक ईमान नहीं या अल्लाह न तुहाडे नाल मुहब्बत है न तुहाडे नबी दे नाल मुहब्बत है। या अल्लाह ईमान तुहाडी ते तुहाडे नबी दी मुहब्बत दा नाम है, ये किस तरह करनी चाहिए? ईमान केड़े वेले कामिल होंदा है? अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ। ऐ ईमान वालियो, अगर ईमान तुहाडा इंज होवे जिवें मेरे नबी दे सहाबा ईमान गिन के आए, मेरे नबी दे अबू बकर दा ईमान है, मेरे सोने मुहम्मद दे उमर दा ईमान है, मेरे सोने नबी दे उस्मान अली तलहा ज़ुबैर साद सईद 1 लाख ते कमोबेश 24,000 सहाबा दा ईमान है। जदों तक तुहाडा ईमान इस ईमान दे मुताबिक नहीं है उस वक्त तक कामिल नहीं है। तुहाडा ईमान मुकम्मल तां होवेगा जदों तुहाडा ईमान सहाबा दे ईमान दे मुताबिक होवेगा। हुण यार सहाबा दे दरवाजे ते चलिए, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल किवें मुहब्बत करनी है? सहाबा दे इमाम सब तो वड्डे अफजल तरीन शख्सियत, अफजलुल बशर बादल अंबिया, नबियां दी जमात तो बाद जिन्हां दा मकाम है, उस हस्ती दा नाम है अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु। जिस वेले हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ईमान पहल ईमान ले आए, थोड़े कुछ और सहाबा भी ईमान ले आए। जिस वेले सहाबा की तादाद 35, 36 या 38 के करीब हो गई है, हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने अर्ज़ की थी, या रसूल अल्लाह हुण साडी तादाद अल्हम्दुलिल्लाह काफ़ी हो गई है, हुण सानू खुलम खुला दावत देनी चाहिए, हुण दीन दी तबलीग खुल के करनी चाहिए। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, नहीं अबू बकर, साड़ी ताकत अजे बड़ी कमज़ोर है, असी बिल्कुल थोड़े जे लोग हाँ, इस वास्ते साड़ी अजे इतनी ताकत नहीं है। अगर काफरा ने साढ़े उत्ते हमला कर दिता असी मुकाबला कोई ना कर सकते। इस वास्ते मेरा मशवरा ये फिलहाल खुफिया काम चलाओ, जेड़े लोग तुहाडे अपने जानन वाले जिन्हां ते तुहानू उम्मीद है साड़ी गल सुनने उन्होंने दावत दो। लेकिन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने अर्ज़ की थी, या रसूल अल्लाह हुण जेड़ा दीन मेरे अंदर आ गया है, हुण जेड़ा ईमान मेरे अंदर आ गया है, ये हुण मैनू बवण नहीं देंदा। मैं आखना जिवें मैं तुहाडा गुलाम बन गया, हर सामने आवन वाले बंदे नू मैं दावत देवां ताकि वह भी तुहाडा गुलाम बन वंजे। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने इजाज़त दे दी। जेड़े वेले इजाज़त हुई है, जेड़े सहाबा कराम मौजूद सन मुख्तलिफ इलाकों के अंदर फैल गए। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे आना सब तो पहले खड़े हो के खुलम खुला अल्लाह दी तौहीद दी दावत इस उम्मत दे विच देवण वाला अबू बकर देता मारना शुरू कर दिता। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम नू भी मारिया, दूसरे सहाबा नू भी मारिया, अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु नू भी मारिया। इतना मारिया कि गशी आ गई है, बेहोशी तारी हो गई है। जेड़े वेले बेहोश हो गए, हज़रत अबू बकर सिद्दीक दे खानदान वाले नू पता चला, कुंबे कबीले वाले नू पता चले आए, ओ आ गए। आके हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु नू काफर दे कोलू छुड़ाएंदे न, छुड़ा के हज़रत अबू बकर सिद्दीक नू बेहोशी दे आलम विच आके घर दे अंदर गिन गए। घर दे अंदर जेड़ा भी आवाज़ देवे अबू बकर अगो जवाब कोई नहीं देंदे, बेहोश आदमी अगो कित्थों जवाब देवे। काफ़ी टाइम गुजर गया, बाकी जेड़े कुंबे कबीले वाले वापस चले गए। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दी वालदा मोहतरमा नू हुक्म दिता ने, इन्हां दी खबरगिरी करो, इन्हां दा ख्याल रखो, जेड़े वेले होश ते आवन इन्हां कोई चीज़ खिलाओ पिलाओ। जेड़े वेले हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु होश आया,
اما جان نے دودھ دا پیالہ پیش کیتا، لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دودھ دا پیالہ قبول کرن دی بجائے سب تو پہلا سوال کیتا، میری اماں پہلے مینوں ای گل دسو کہ میرے سونے محمد دا کے حال ہے۔ امی جان کہندیاں میرے بیٹے جس دی وجہ تو تینوں اتنی مار پئیے، جس دی وجہ تو تیری اے حالت بن گئی ہے، وقت بھی جدوں ہوش آیا فوراً اسے دا نام لے رہے ہیں، پہلے کوئی دودھ پی لے تیری کوئی صحت اپنی جگہ تے آ جاوے، بعد اپنے یار دا پتہ کر لیویں۔ لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میری امی جان جدوں تک میں سونے دا دیدار نہ کر گنا میں قسم چا چھوڑے دا میں نہ پانی پیونا ہے نہ دودھ پیونا ہے نہ کھانا کھاونا ہے۔ اچھا پتہ کرو جی کتھوں پتہ کراں؟ قریب دے اندر ایک عورت تھی جڑی ایمان لے آ چکی سی، ابو بکر صدیق نے اپنی والدہ نو بھیجیا جا کے اس عورت دے کولو پتہ کرو، اس عورت کولو پتہ کرو حضور دا کے حال ہے۔ حضرت ابو بکر صدیق دی والدہ محترمہ گئیان دسو محمد دا کے حال ہے۔ وہ عورت اگو ایمان چھپا کے جواب پہ دیں دی، نہ میں ابو بکر نو جان دیا نہ میں سونے محمد نو جان دیا، کیونکہ ماحول تے معاشرہ ایسا سی اس وقت ایمان لے آونا انجے سمجھو اگ دے انگارے ہیں تے ہاتھ رکھنا سی۔ اس عورت نے جڑے ویلے گل چھپائی تے آکھ دی چلو میں انہوں نے جان دی تا کوئی نہ، لیکن تیرا بچہ اگر اتنا بے ہوشی دے عالم میں یا اتنا بیمار ہے میں تیرے نال چل دیاں۔ جڑے ویلے نال آ گئی بیمار پرسی واسطے، حضرت ابو بکر نے پوچھا اماں جی دسو میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم دا کے حال ہے؟ تے اس عورت نے والدہ دی طرف اشارہ کیتا، کیونکہ اس وقت حضرت ابو بکر صدیق دی والدہ اجے تک ایمان نہیں لائیاں سن۔ بعد نے وچتا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او صحابی جنہ دے والدین نو بھی شرف صحابیت حاصل ہویا، جنہ دی اولاد نو بھی شرف صحابیت حاصل ہویا، تے جڑے خود تا صحابہ دے سردار تے امام بن گئے۔ اس عورت نے ہنج مالدہ دی طرف اشارہ کیتا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمایا بھئی کوئی پریشانی دی ضرورت نہیں، تسی ماں ایک گل دسو۔ انہاں دسیا کہ حضور علیہ السلام الحمدللہ ٹھیک ٹھاک ہیں۔ جڑے ویلے خبر ملی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امی جان کہندیاں ہن تا تینوں تیرے یار دی خریت پتہ چل گئی ہے، ہن تا کوئی چیز کھا لے پی لے۔ لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا امی جان اس وقت تک میں کوئی چیز نہیں کھانی پینی جس وقت تک میں سونے محمد دا دیدار نہ کر گھنا۔ سب تو پہلے مینوں سونے دے قدماں دے اندر لے چلو۔ انہاں کیا ہن فی الحال سارے کافر باہر موجود ہیں، دوبارہ اگر تم باہر نکلیں گا پھر کافر حملہ کر دے من گے، اس واسطے تھوڑا رات دا اندھیرا ہو لین دے۔ جڑے ویلے رات دا اندھیرا ہو گیا لوگاں دی چہل پہل ختم ہو گئی، دعا کندیاں دا سہارا دے کے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لے کے چلین۔ پوچھیا کدے لے کے جا رہے ہو؟ اکھے تینوں کسے طبیب دے کو لے کے جا رہے ہیں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مینوں طبیب دے کول نہ لے کے ونجو، مینوں اللہ دے حبیب دے کول لے ونجو۔ کیوں؟ ابو بکر صدیق فرما دن کسے ہور دی جا نہیں نینا وچ سرکار دی جلوہ گائے، کسے ہور دی جا نہیں نینا وچ سرکار دی جلوہ گائے، تے ہووے جس وچ یاد نہ سونے دی او ساوی بھلا کوئی سائے، تے میں حاکم نہیں میں نوکر ہاں میرے تن من دا او شائے، او دے قدم ہون میری روح نکلے یہ شوق تے حسرت چاہے۔ امی جان کہہ دیان کوئی چیز کھا پی لو، لیکن ابو بکر صدیق فرما دین اس وقت تک کوئی چیز نہیں کھانی جدو تک سونے دا دیدار نہ ہو بنجے۔ میرے دوستہ تے بزرگا گل تک کر رہے ہیں اسا اپنے سونے نبی دے نال کنج محبت کرنی ہے جے میں حضور دے صحابہ نے محبت کر کے بکھائیے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام دا زمانہ ہے،
حضور علیہ الصلوۃ والسلام بذات خود موجودن ایک منافق آدمی جڑا اتو تو تا کلمہ پڑھدا ہے لیکن وچوں کافر ہے، دوسرا عیسائی ہے، انہاں دوہاں دا آپس دے اندر کسی معاملے دے اندر کسی چیز دے اندر جھگڑا پیدا ہو گیا، چاہے زمین دا جھگڑا، چاہے کسی جائیداد تے مالیت دا جھگڑا، جیڑے ویلے ای گل بن گئی ہے ہن جیڑا آدمی سی عیسائی اس نے آکھیا یار تساں تا ساڑے نبی نو کوئی نہیں مننا، میں تواڈے نو کوئی نہیں مننا، لیکن تو کلمہ پڑھ دیں اپنے نبی دا فیصلہ تا تسلیم کرے سے۔ اس آکھیا جی اپنے نبی دا فیصلہ تسلیم کرے سا۔ وہ منافق تے عیسائی دوویں حضور علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ آ گئے، حضور علیہ الصلوۃ والسلام دے دوہاں دی گل سنی، ظاہر گل دلائل جڑے عیسائی دے قوی سن، اور عیسائی نو سمجھا حضور علیہ الصلوۃ والسلام نے کہ ای چیز اس دا حق بن دی۔ جس ویلے ای چیز اس دا حق بن دی تو حضور علیہ الصلوۃ والسلام نے فیصلہ فرما دیتا کہ بھائی ای چیز تو اس عیسائیاں دے دے، اے اس نہ حق ہے۔ ہن باہر نکلے عیسائی آکھیا با میری جاوے میری زمین میرے حوالے کر، وہ جے منافق ہے اگر سچا مسلمان ہو گیا اللہ پاک معاف فرمائے اج سیڈی بھی حالت یہ بنی پئی بھائی اتو تو کلمہ پڑھنے لیکن حضور نی گل منن واسطے تیار کوئی نہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اب میری اکھاں نہیں ٹھڈک نماز وچ، لیکن کتنے نمازی مسجد چاہنے تسی آپ جاننے ہو اللہ رب العزت دن دے وچ 5 دفعہ آواز دینے میرے بندے کامیابی ادے وچ جدے میں پیسہ دینا، اسی سمجھنے کامیابی مونگ پھلی زیادہ ہو گئی تو اس وچ کامیابی اساں گڈیاں زیادہ گن گدیاں تو انہاں دے وچ یا زیادہ جگہ خرید لئی تو کامیابی ادے وے، یا اساں وڈی مارکیٹ بنا کے دی تو کامیابی ادھر ہے۔ اللہ فرمانا نہیں میرے بندے کامیابی ادے نہیں ہے، کامیابی ادے وے حی علی الصلاۃ، نماز دیا یا اللہ میرے تو بڑے کم من، میرے تو فلانا کم رہ ویسی، میری تو مونگ پھلی رہ ویسی، میرے تو ہن کنک گڈنے نے سیزن ہے کنک لیٹ ہو ویسی، تے اگر میں کنک لیٹ ہو گیا تو میری کنک تھوڑی ہو سی، تھوڑی ہوئی تو میں ناکام ہو ویسا۔ اللہ رب العزت فرمانے نہیں نماز واسطے اس واسطے صدینا پیا حی علی الفلاح، کامیابی توڑی زمینداری چ نہیں، کامیابی نماز چ، کامیابی توڑی دکانداری نے وچ نہیں ہے، کامیابی دین چ نماز چ، کامیابی توڑی تجارت نے وچ نہیں ہے، کامیابی نماز چ۔ بہرحال عرض کر رہے ہیں ہن اس بندے دا کم بننا ہے جڑا کلمہ پڑھنا ہے بھائی سڑے نبی جی فیصلہ کیتا، قرآن پاک دے اندر موجود ہے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جیڑی گل اللہ دا نبی تساں دے دے وے، جیڑی چیز دے دے وے وہ لے لو، جس تو روک دے وے اس تو رک ونجو ساں چھوڑ دے وہ۔ ہن عیسائی آکھیا بھائی میاں تواڈے نبی صلی اللہ علیہ وسلم نے فیصلہ تے میری جائیداد میرے حوالے کر، کیونکہ اندر ایمان آیا کو نہیں۔ اس آکھا جی نہیں میں ای فیصلہ نہ منے نا، تے حضرت عمر کول وینے ہن حضرت عمر کول کیوں پہ وینا بھی حضرت عمر سخت طبیعت دے مالکن جلالی طبیعت ان جس ویلے مین کو ویکسن بے میں کلمہ پڑھنے والا ای عیسائی ہے، ای اسلام نہ دشمن ہے، نبی نہ دشمن ہے، ان اسان جڑا نا حق نہ دے سن تے ماں حق دے سن۔ یہ گل ہو گئی ہے چل پین، عیسائی نے آکھیا چل یار مینوں تا تیرے نبی دا فیصلہ منظور ہے لیکن تو اپنے ایمان دے اندر جھوٹا ہو گیا، تینوں اپنے نبی دا فیصلہ منظور نہیں ہویا، چل حضرت عمر دے کول چلے وینے اتوں فیصلہ کرا گئے۔ چل دیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ او منافق آدمی جڑا تو کلمہ پڑھنا ہے آکھدا اے عمر اسڑے درمیان ہی اختلاف ہو گیا، ہی چیز ہے تسی اس دے بارے فیصلہ کرو۔ ہن ای تے ای سوچی کھڑے حضرت عمر عیسائی نو کچھ نہ دے سن تے میرے حق وچ فیصلہ کرے سن۔ عیسائی آکھیا اے حضرت عمر ایک گل میری بھی سن لو جی، تو دس تیری کے گل ہے؟ اس آکھیا اے عمر تسی شاگرد ہو، سونا محمد تواڈا استاد ہے، تسی مقتدی ہو، سونا محمد تواڈا امام ہے، تسی مرید ہو، سونا محمد تواڈا پیر ہے، اسی تواڈے پیر دے کول، تواڈے امام دے کول، نبیاں دے امام دے کول، کائنات دے سرتاج دے کول، خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دے کول فیصلہ کرائی آنے ہم، انہاں فیصلہ میرے حق وچ کیتا، مینوں تواڈے نبی دا فیصلہ تسلیم ہے، اس نوں تواڈے نبی دا فیصلہ تسلیم نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار کڈی، تلوار کڈ کے اس منافق دا سر علیحدہ کر کے فرمایا جیڑا میرے نبی دا فیصلہ نہ مننے میں عمر دا فیصلہ او دے بارے اے فیصلہ ہے۔ حضرت عمر نے دس دیتا بھائی جیڑا فیصلہ حضور کر دیتا اس تو بعد کوئی گنجائش کوئی نہیں، جیڑی گل حضور نے فرما دیتی اس تو بعد کسی چیز دی گنجائش کوئی نہیں۔ حضرت عثمان دا بڑا مشہور واقعہ،
عمرے واسطے گئے، راستے تے کفار نے روک لیا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے سفیر بنا کے بھیجیا بھائی پرانے محسنن مکے والیاں کنواں بھی خرید کے دیتا نے تے شاید اج مکے والے وہ پرانی پیاس تے وہ اپنے حالات سامنے رکھ کے تے انہاں دی گل من ونجن بھائی صرف دسنا ہی بھی اسی عمرہ کرنے واسطے آئے تہاڈے نال جنگ واسطے کوئی نہ آئے۔ تے انہاں آکھیا عثمان تو آ گیا، تو طواف بھی کر لے، تو عمرہ بھی کر لے، تو بیت اللہ دا غلاف پکڑ کے دعاواں بھی مانگ لے، لیکن تیرے نبی نو آون دی اجازت کوئی نہیں۔ حضرت عثمان نے آکھیا اسی تا اس عبادت نو عبادت ہی نہیں سمجھے جس دے وچ ساڈا سونا محمد موجود نہ ہوئے۔ ساڑی تا اذان دے اندر بھی اللہ دے نال سونے نبی دا ذکر موجود ہے۔ جدوں اللہ اپنے نبی دے ذکر تو بغیر اذان نہیں مکمل کردا، اللہ اپنے نبی دے ذکر تو بغیر ساڑا کلمہ مکمل نہیں کردا، اللہ اپنے نبی دے ذکر تو بغیر ساڑی اقامت مکمل نہیں کردا، اللہ اپنے نبی دے درود تو بغیر ساڑی نماز مکمل نہیں کردا۔ اسی کون ہوندیاں سونے نبی نو اتھے چھوڑ کے طواف پہ کراں؟ اگر سونے نبی نو طواف دی اجازت نہیں، میں بھی اپنے سونے آقا نو چھوڑ کے طواف کرنے واسطے تیار کوئی نہ۔ یہ تو میرے دوستو حضور دے صحابہ دے جڑے مردن انہاں دیاں جڑیاں محبتاں انہاں دی ایک قربانیاں، صرف انج نہیں کہ حضور دے صحابہ دے جڑے مرد ہے انہاں جڑا محبت ہے تے عورتاں نہیں۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بڑا مشہور ہے، جس ویلے انہاں سولی تے چڑھایا نا تے ایک کافر پیا نا بھائی ہن تا چاہنا اسیں بھائی تے توڑی جائی تے نعوذ باللہ توڑے نبیاں لٹکا دیتا ونجے تے تو داں چھوڑ دیتا ونجے۔ تو انہاں کے فرمایا بھئی میں تا اپنے سونے نبی دے پیراں چے کنڈا پڑو ونجے او بھی برداشت نہ کرے نا۔ تسی کون ہونے ہو کہ میں اپنی جان ای ایک جان ہے، اللہ او جیاں ہزاراں جاناں دے تے سونے تے قربان کرنے واسطے تیار ہاں۔ میرے دوستو بزرگو ایک اور صحابین حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں، حضور علیہ السلام نے پچھو جا کے اکھاں تے ہاتھ رکھ لیا، اکھاں تے ہاتھ رکھا ونجے تے انجے سمجھو اکھاں بند ہو وینیاں۔ اس صحابی نے حضور دے ہاتھاں نو چمنا شروع کر دیتا، حضور دے ہاتھ مبارک نو لے کے تے اپنے جسم تے اپنی کمر تے پھیرنا شروع کر دیتا۔ لوگاں نے پوچھا بھائی کے پیا کرے نا؟ حضور دا ہاتھ اپنی اکھاں تو کیوں ہٹائے با میری اکھاں کھل ونجن؟ اس صحابی نے بڑا عجیب جملہ فرمایا، اس آکھا لوگو حضور دے ہاتھ رکھن دے نال میری اکھاں بند نہیں ہوئیاں بلکہ کھلیاں ہی آجن، بلکہ میری اکھاں کھلیاں ہی آجن۔ تے وقت تو ای کے پہ کرے نا حضور دا ہاتھ اپنی کمر تے پہ پھرے نا۔ اس آکھیا میرا ای یقین تے عقیدہ کہ جتھے سونے دا ہاتھ لگ گیا او جگہ جہنم تے حرام ہو ویسی، میں اپنے جسم تے اس واسطے پہ پھرے نا با میرے سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دی برکت نے نال میرے جسم اللہ جہنم تے حرام کر دے وے ماں جنت تاکدار بنا دے وے۔ میرے دوستو بزرگوں حضور دے صحابہ کرام دی مثال پہ پیش کرے نا، صرف مرد نہیں بلکہ عورتیں بھی حضور علیہ السلام دے نال کتنی محبت کر دیاں ہیں۔ میرے دوستو بزرگوں حضور علیہ السلام دی ایک صحابیہ عورت جنگ احد دے اندر خبر ملی ہے کہ تیرا خامن شہید ہو گیا۔ اس آکھیا میں نے کوئی پرواہ نہیں، میں نے ای دسو میرے سونے محمد دا کے حال ہے؟ اس آدمی نے دوبارہ آکھیا او مائی تیرا بیٹا بھی شہید ہو گیا۔ عورت پھر کہن دیئے میں نے بیٹے دی کوئی پرواہ نہیں، میں نے اے دسو میرا سونا محمد کڑے حالات چے؟ او بندہ تیسری دفعہ کہن دے تیرے بیٹے دے نال تیرا بھائی بھی شہید ہو گیا۔ او عورت دوبارہ کہن دیئے تیسری دفعہ کہن دیئے میں بیٹے دے بارے نہیں پوچھ رہی، میں خامد دے بارے نہیں پوچھ رہی، میں بھائی دے بارے نہیں پوچھ رہی، بلکہ میں تا اپنے سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے پوچھ رہی ہاں۔ اس آدمی نے چوتھی دفعہ کیا تیرے بیٹا شہید ہویا، تیرا خامد شہید ہویا، تیرا بھائی شہید ہویا۔ خامد شہید ہو ونجے، خامد دنیا تو چلا ونجے، والدہ نو آخر ایک دروازہ، بیوی نو آخر ایک دروازہ وقت بھی نظر آندہ میرے ابا موجود ہیں انہاں دا دروازہ کھلا ہے۔ اگر خامد فوت ہو ونجے بہن نو وقت بھی دروازہ نظر آنا پہ ہونا الحمدللہ میرے بھائی موجود ہیں، میرے سر تے انہاں دا سایہ موجود ہے۔ اگر بھائی بھی موجود نہ ہون بڑے ناز ہوندے نے میرے بیٹے جوان ہیں، تیرا بیٹا بھی چلا گیا ہے، تیرا خامد بھی چلا گیا ہے، تیرا بھائی بھی چلا گیا ہے۔ او آدمی کہندا ہے تیرا وڈا سہارا تیرا والد بھی شہید ہو گیا۔ عورت کہندی ہے میں نہ والد دی پرواہ کریں دیا، نہ بیٹے دی پرواہ کریں دیا، نہ بھائی دی پرواہ کریں دیا، نہ اپنے خامد دی پرواہ کریں دیا، میں نو ایک ایاد سوچا میرے سونے محمد دا کے حال ہے۔
جڑے ویلے پتہ چلیا حضور علیہ الصلوۃ والسلام بھی زخمین احد دے اندر تیرے تے میرے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک بھی شہید ہوئے تے دندان مبارک شہید ہوئے تے نرم خوراک جساں اسی آکھنے حلوہ نرم غذا استعمال کی تھی اسا مولویاں ای حلوے والی سنت اتھوں گن گدی تے دند شہید کراؤنے والی سنت اسے کوئی نہیں گندی اسے مولوی کو پوچھو نا جی کوئی پروگرام کرے نہ تے حلوہ یہ چاول کیوں بنے رہے ہو میں حضور علیہ الصلوۃ والسلام جنگ عہد تو بعد دی حلوہ استعمال کیتا ہے بھئی دند مبارک شہید ہو گئے ظاہر دند تکلیف ہوئے تا روٹی اس زمانے دی روٹی جڑی جمع دی روٹی ہونی ہے یا داڑے دی طرح آٹا ہونا ہے تو وہ چباونی آسان کم نہیں ہے تو ان حضرات دی خدمت میں بھی عرض کرے نا بھائی ای سنت بھی نال دسی کرو پہلے دند شہید کراؤ تے بعد حلوے والی سنت تے آؤ بہرحال جڑے ویسے عورت نو پتہ چلا اس صحابیہ نو پتہ چلیا کہ حضور علیہ الصلوۃ والسلام الحمدللہ زخمی تا این لیکن زندہ باخریت موجودن چل پئیے تے اگلی گل بڑی عجیب لکھی اکھاں دے اوتے پٹی بن لئیے اکھاں دے اوتے پٹی بن کے جا رہی ہے راستے دے اندر کسے وقت جناب کھڈے دے اندر گر جاندی ہے کسے وقت ٹھوکر لگ جاندی ہے کسے وقت کوئی اور پریشانی پیش آ جاندی ہے لوگاں نے پوچھیا پٹی بن کے کدے جا رہی ہیں آکھے میں آج سونے محمد دی زیارت کرن جا رہی ہاں جدوں تک میرا ارادہ ایوے میں ونجاں سب تو پہلے میری نظر پوے تو سونے محمد عربی دے والضحا والے مکھڑے تے جا کے نظر پوے کیوں اس واسطے کہ محبوب دے ہوں دیا غیران دی محبوب دے ہوں دیا غیران دی کدے دید غلام نہیں کر دے محبوب دے ہوں دیا غیران دی کدے دید غلام نہیں کر دے گھر یار دے جے کر غم ہوئے وات عید غلام نہیں کر دے تے سرگار دے در تے زندگی دی تاکید غلام نہیں کر دے گل حق دی کریے حافظ کد سونے تے تنقید غلام نہیں کر دے اکھاں تے پٹی بن کے جا رہی ہے کسی صحابی نے جا کے عرض کی تھی یا رسول اللہ تواڈی صحابیہ تواڈے اتے جان دیون والی تواڈی زیارت واسطے اپنی اکھاں تے پٹی بن کے آ رہی ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس نو روک لو یا رسول اللہ کیوں روک کے نہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا عورت میں دل بڑا نرم ہونا تے میں تو سارے تو نرم دل نہ کیوں وما ارسلناک الا رحمت للعالمین میرے کو اپنی امت دی تکلیف برداشت نہیں ہوندی ظاہر جڑی عورت آ رہی ہے اس دا خامد بھی میدان دے اندر شہید اس دا بیٹا بھی میدان دے اندر شہید اس دا بھائی تے والد بھی میدان دے اندر شہید اگر میرے کو لا کے سوال چا کرے سونیا میں تا والد بھی تیرے نال بھیجیا سی بھائی بھی تیرے نال بھیجیا سی خامد بھی تیرے نال بھیجیا سی تے اپنا لخت جگر بھی تیرے نال بھیجیا سی ہن سارے کتھے نے میں محمد انہوں کے جواب دیواں گا جڑے ویلے آئی عورت عجیب الفاظن دل دی تختی دے اتے لکھنے والے حضور علیہ الصلوۃ والسلام کے پہ فرمائنے بھائی آئی تو میرے کو سوال کرے سی تو میرے کو جواب کوئی نہیں لیکن جڑے ویلے عورت نو دسیا گیا ہن تو بالکل حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے پہنچ گئی ہے پردہ دا حکم نازل ہومن تو پہلے دی گل ہے ہن اگر تو اپنی اکھاں تو پٹی کھولے سے سامنے ایکو ہی چہرہ نظر آسی سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا جڑے ویلے عورت نے اکھاں تو پٹی کھولی سونے دے چہرے تے نگاہ پئیے تے فوراً کہتی ہے کل مصیبت بعدک جللو اے میرے سونیا والد دا جدا ہو وجنا بھی بہت وڈی مصیبت ہے خامد دا سایہ سر تو اٹھ وجنا بہت وڈی مصیبت ہے جوان بیٹے دا چلا وجنا اے بھی بڑی وڈی مصیبت ہے جوان بھائی دی جدائی بھی بڑی وڈی مصیبت ہے لیکن سونیا جدو تیرا چہرہ ویکھ لیا سارے غم ختم ہو گئے انج محبت کر کے دسیا بھائی حضور دی ذات جیڑی وہ ساڑھے تو راضی ہوئے والد قربان کر دیتا بیٹا قربان کر دیتا بھائی قربان کر دیتا خامد قربان کر دیتا تے ایوے کون عورت ہے
ایوے کون عورت ہے، عورت مرد کا کوئی مقابلہ ہے کہ تسی تے میں مرد ہاں، مرد ہو کے حضور دے حکم تے اسی چند منٹ بھی قربان نہ کر سکیں۔ نماز سے کتنا کوئی ٹائم لگنا، کتنا ٹائم لگنا نماز تے؟ صبح دی 4 رکعتاں تے 10 منٹ لگ وے سن تیاری کرنے تے، یا زہر دی 12، لیکن حضور دے اس حکم واسطے اساڈے کول ٹائم کوئی نہیں۔ حضور نے تا اساں موٹے موٹے لفظ فرما دیتا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ ایک سائڈ تے تواڈے والد دی محبت آ ونجے، ایک سائڈ تے تواڈے بیوی بچے دی محبت آ ونجے، ایک سائڈ تے برادری دی محبت آ ونجے، دوئی سائڈ تے میں محمد دا حکم آ ونجے۔ بات انج نہیں آکھنا جی حضور نہیں شریعت آکھنی بھئی شادی سادگی نال کرو، لیکن کہ کراں فلانی جڑی ماسی نا وہ آکھنی با میں تا بچے تھوڑی مہدی آنی تے آنی بھی انجے دنیا پتہ لگے، فلانا جڑا چاچا نا وہ نا با میں میراسی نا گل بھی کر چھوڑی، میں جناب نا بیانہ بھی دے آیا۔ اسی حضور ناراض کرینے چاہواں، اللہ پاک ناراض کرینے چاہواں تے اپنی برادری ناراض نہ کرینے۔ حالانکہ صحابہ نے دس دیتا بھئی والدین بھی حضور تے قربان، اولاد بھی حضور تے قربان، بھائی بھی حضور تے قربان، گل او کرنی جڑی سونے نبی نے دسی، اس تو اگے پیچھے ہٹ گئے تے یہ سمجھو ساڈی زندگی برباد، آخرت والی زندگی ہے ساڈی برباد تے دنیا والی زندگی بھی برباد۔ میرے دوستو بزرگو آخری گل کرنے ہیں، حضور علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ، بڑے جانی والے جوان لیکن رنگ دے بالکل کالے سیاہ۔ حضرت بلال حبشی، اتھے رنگ تو چلنے نہیں، اتھے تا کم چلنا اندروں بندے نے نور ہوئے۔ صحابی رسول سامنے آئے، حضور علیہ الصلوۃ والسلام نے پوچھا سعد تیری شادی ہو گئی؟ عرض کریں دیں یا رسول اللہ میرا چہرہ ویکھ کہ ہر آدمی میرے تو نفرت کرے نا بھئی یار اے رنگ دا کالا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا قبیلہ ثقیف نے جڑا سردار ہے اس دی بچی جوان ہے اور اس علاقے دے وچوں سارے تو زیادہ خوبصورت بچی وے، اتھے جا کے اساں میں محمد صلی اللہ علیہ وسلم نے سلام دے میں تے سلام دے کے اور کوئی گل نہیں آکھنی، ایک ہی گل آکھنی بھائی ماں اپنی بیٹی نے رشتہ دے دے۔ حضرت سعد گئے، السلام علیکہ یا رئیس الثقیف، اے ثقیف قبیلے دے سردار خدا سلام ہوئے تے نال ہی کے آکھنے زوجنی بنتکا، مینڈ نال اپنی بچی دا نکاح کر دے۔ حسین تکیا تے پیانا کیوں دماغ تا نہیں ہے خراب؟ آپے دیں ویکھ تے میری بچی دے حسن و جمال ویکھ، بات اپنی غربت ویکھ تے میں قبیلے دے سردار ہاں، ماں ویکھ اچھا نہیں دیونا رشتہ؟ آکھے جی میں نہیں دیونا۔ یہ گلاں ہویاں تے بچی تک بھی آواز پہنچ گئی بھائی توڑے رشتے واسطے آیا تے بندہ جڑا آیا وہ بھیجا کہنے حضور علیہ الصلوۃ والسلام نے بھیجا۔ اس بچی نے اندروں پیغام دیتا ابا جی جڑا بندہ واپس کیتا نے اساں جلدی بلاؤ۔ والد نے بڑا آکھا بیٹی توڑا تے اس میں جوڑ ہی کوئی نہیں، بہوں فرق ہے تے تیرے واسطے اور شہزادیاں دے رشتے بڑے۔ اس آکھیا ابا جی شہزادے نال رشتے کرنے والیاں جڑیاں عورتاں انہاں فخر اسی با سڑے واسطے خامد انتخاب کیتا، سڑے والد اسڑے واسطے خامد انتخاب کیتا، اسڑی امی جان، اسڑے دادا جان، اسڑے نانا جان، لیکن میرے واسطے تو دا نہیں پتہ بے خامد نے انتخاب کہیں کر کے بھیجا؟ اللہ دے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجا، سونے نبی دا بھیجا رشتہ میں نہ لوٹا سکنی، میں منگ کے کھا لے سا، میں جڑا بھکھا گزارا کر لے سا، لیکن اس بندے واپس نہ کر ابا جی فوراً اس دے نال میرا نکاح کر دے۔ وہ ہن اندازہ کرو بھائی حضور دے زمانے دیاں عورتاں بھی اساں دسا بے حضور نال محبت کنج کرنی، حضور دی غلامی دے وچ حضور دے حکم دے وچ اپنی جوانی جڑی قربان کر دیتی، اپنا حسن اپنا شباب سارا قربان کر دیتا، لیکن حضور دا حکم نہیں تروڑیا۔ میرے دوستو بزرگو میں بھی تساں دے اندر یہی گزارش کرے نا بھائی جی صحابہ کرام نے حضور علیہ الصلوۃ والسلام حکم ترجیح دیتی، باقی ساری چیزیں چھوڑ دیتیاں، اسی بھی جتھے اللہ تے اللہ دے نبی دے حکم آ ونجے اتھے باقی ساری چیزیں چھوڑ دیواں تے اللہ دے نبی دے حکم ترجیح دیواں اور اس دے مطابق عمل کراں۔ اللہ رب العزت عمل کرنے دی توفیق نصیب فرماوے، وما علینا الا البلاغ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ الہ العالمین اس سارے دی حاضریاں اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ میرے مولا کریم اس دے اندر نماز دے اندر جڑی کوئی سڑکو کمی کوتاہی ہو گئی
اپنے فضل اور کرم دے نال معاف فرما۔ میرے مولا کریم جتنے آدمی ہاتھ اٹھا کے بیٹھن سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ انہاں دی جتنے عزیز و اقارب دنیا تو رخصت ہو چکے یا اللہ سارے دی کامل تے مکمل مغفرت فرما۔ میرے مولا کریم انہیں دلوں دے اندر جڑیاں جائز نیک حاجات ون ہر بندی دی ہر حاجت اپنی بارگاہ دے وچ کو پورا فرما۔ میرے مولا کریم اسی جتنے بھی ہاتھ اٹھا کے بیٹھے ہیں یا اللہ سارے اپنے گھر بیت اللہ دا طواف بار بار نصیب فرما۔ اپنے پیارے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے روزے دی حاضری بار بار نصیب فرما۔ یا اللہ اپنے پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے روزے دے اتے حاضر ہو کے صلاۃ والسلام دے نذرانے پیش کرن دی سعادت نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔